حدیث بھی اللہ دی حدیث سنیں دا جی میرے رسول پاک دیاں سچیاں حدیثاں اللہ دیاں بھی حدیث ہیں انہوں نے دن حدیث قدسی بیٹھن سونے میرا جٹا کا لفظ ہے اللہ پاک فرمایا یا بنی آدم ما انصفتنی میں توڑے نال مخاطبہ اللہ پاک فرماندہ ہے آدم دے پترہ انصاف نو کیتا بے نیازہ میرے ورگے کئی خطاواں دے پتلے ساڑھے کل واقعی زیادتیاں تے ظلم لیکن کیڑی گال پیا نہ بنی سے انصاف کیتا فرمایا جنتی بیتوں کا قلب کا بیتی جنت میرا گھر آئی میں تہاڈا چا بنایا ہے تے تہاڈا جیڑا دل ہا انہوں میں اپنا گھر چا بنایا جنتی بیتوں کا قلب کا بیتی میری جنت بیتوں کا تہاڈا گھر قلب کا تہاڈا دل بیتی میرا گھر تے تساں ایڈے کملے نکلے ہو بھئی تہاڈا دشمن جیڑا شیطان آئی انہوں میں تہاڈے گھر جنتی چو کڑ چھوڑے ہے تساں میرے گھر رے چو نوار چھوڑے ہے سلامت رہو بہت کو یہ ہون پچاون والی حدیث آئی بابا فریدہ دا اٹھ فریدہ ستے آتے جھاڑو دے مسیحت تو ستوں رب جاگ دا تیری ڈاڈھے نال پریت دلی چو بغض حسد کینہ لڑائیاں جھگڑے ہر قسم دا تعصب ہر قسم دا اناد تے بغض کڈ ایک دل والی مسیحت چی بوف کر ایک وظیفہ نہ دساں بغیر موکھ دے دسے ساں تے سبحان اللہ اچھا کرے سو جیڑا بندہ چاندہ ہوئے جو مینوں دین دا رشتہ ملے نیک رشتہ ڈھائیوے لوکاں دی خواہش تو ہوندی ہے بھئی کوئی دین دا رشتہ لبیا پڑے ہویا عالمہ فاضلہ کوئی متقی پریزگار نیک گھرانہ ہویا نبی پاک علیہ السلام فرمایا پچھلی راتی تہجد لے اٹھی کے مسیح تے جو بوکر دے وے رب دین دار رشتے کناں دے اوکھے مسئلے حال ہو بھئی کئی ہوندے نہ دیاں بچیاں دے معاملے پریشان بے بچیاں نو دین دار رشتے نہیں لب دے تو میری اماں پیچھے بڑھڑیاں ہوندیاں نگے پچھلی راتی اٹھی کے مسیح تے جوان کے بوک کر دیا وقت مسئلہ پیا دے سینا جو سبحان اللہ آتی پہلو سکول کالج دے شہزادے تے اساتذہ جڑے جلوہ نمائن انہوں نے دو ترے گلنا چا سنا مڑ 5 گلنا جٹانو تے چھٹی تے سبحان اللہ آج وزن ضرور کرے آئے گلنا دا ایک محبوب ہوئے نا محبوب ایک محبوب او دے موڑ کئی محب مومنٹ آپس سے لڑ مرد دیں بغض اناد دشمنی چل دی ہے اے ایدے میرا محبوب ہے آنکھ چاہیے تم آنا کھاڑ لے شاؤں دعا دا ایس گلی ہے میری محبوب اللہ راندی ہے جائی تو لگے ہوئے میں فیر مار دی ساؤں خدا دی قسم ہے ایک محبوب دے کئی محبوں میں لڑ مردن اللہ دا محبوب رب دا ہی محبوب ہے جگ دا ہی محبوب چاس دی گال اتنی ہے جتنی حضور نال محبت ود دی ویسی آپس چی محبت